صلی اللہ علیہ وسلم دیتے نازل ہون والا اللہ دا قرآن سورۃ البقرہ فرمایا الذین ينفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون۔ نبی پاک آندے نے جڑے لوگ اللہ دے راستے دے اندر خرچ کردے نے جو کچھ اسی انہاں نوں دتا ہے سب بن کے اتنے نہیں بہ گئے بلکہ اللہ دے راستے دے اتنے خرچ کردے نے علانیہ طور تے چھپ چھپا کے الذین ينفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون۔ تے انہاں نو اللہ دے ہاں کوئی خوف نہیں ہوئے گا، کوئی خطرہ نہیں ہوئے گا، اے جنت دے مالک بن جان گے ولا هم یحزنون۔ تے نبی پاک فرماتے نے انہاں نو کوئی پریشانی نہیں ہوئے گی، کوئی مصیبت نہیں ہوئے گی۔ جڑے بندے اللہ دا دتا اللہ دے راستے تے قربان کرن گے، جڑے بندے اللہ دا دتا اللہ دے راستے دے تے خرچ کرن دے، اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرما دے جانا، سچا مسلمان کیڑا ہے؟ سچے مسلمان دی میرے محترم بھائیو دلیل کی ہے، فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون الذین یقیمون الصلاۃ۔ اللہ فرماتے نے جڑے مومن بندے جڑے مومن بندے نے جڑے ایمان والے بندے نے وَإِذَا انما المؤمنون الذین اذا ذکر اللہ، جدوں اللہ دا ذکر جدوں اللہ دا قرآن انہاں دے سامنے پڑھیا جاندا ہے انہاں دے دل نرم ہو جاندے نے، انہاں دے دل جڑے نے موم ہو جاندے نے۔ اج سانو اپنے گربان دے اندر جھانک کے ویکھنا چاہیدا ہے کیڑا بندہ ہے قرآن دی ایت پیش کرو، قرآن دی ایت نو من جائے، کیڑا بندہ ہے جڑا نبی پاک دی حدیث سن کے او دا دل موم ہو جائے۔ اج جناب ایک ایت کی دو ایتاں کی پورا قرآن سنن والے دل پتھر ہو گئے نے، دل نہیں سمجھ دے میرے محترمو، نہ خرچ کرم تے دل کردا ہے، نہ میرے محترم بھائیو اللہ دے راستے تے خرچ کرم تے دل کردا ہے، نہ نماز پڑھن تے دل کردا ہے، کیونکہ دل پتھر ہو گئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ قرآن کثرت نال پڑھیا کرو، کیونکہ قرآن پڑھن دے نال بندے دا دل نرم ہو جاندا ہے، بندے دا دل موم ہو جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے سچا مومن ہوئے، سچا ایمان والا ہوئے جدے سامنے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے او دا دل موم ہو جاندا۔ سچا مومن ہے او اللہ دے راستے دے اندر جو اسی انہوں دتا ہے خرچ کرتا ہے، مشکل دے اندر جڑے او دے نے انہاں واسطے خرچ کردا ہے، اپنے کھان پین دے اندروں انہاں واسطے خرچ کردا ہے، جڑے مصیبت دے اندر نے انہاں واسطے